بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا رَبُّكُمْ أَعْلَمُ بِمَا فِي نُفُوسِكُمْ إِن تَكُونُوا صَالِحِينَ فَإِنَّهُ كَانَ لِلْأَوَّابِينَ غَفُورًا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر سورہ بنی اسرائیل دیاں 3 آیات مقدسہ تلاوت کیتیاں نے جنہ دے اندر اللہ کریم نے اپنی عبادت دا حکم دیتا ہے اور ماں باپ دے نال حسن سلوک دا حکم دیتا وے۔ اللہ کریم نے قرآن پاک وچ ارشاد فرمایا ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اللہ تبارک و تعالیٰ تانوں تاکیدی حکم عطا کردا ہے کہ تسی اللہ تو علاوہ کسے دی عبادت نہ کرو۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور اپنے ماں باپ دے نال حسن سلوک کرو۔ اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا، اگر ماں باپ وچوں کوئی ایک بڑھاپے دے اندر تیرے کولے موجود ہون او کلاہما، یا دوویں موجود ہون، فلا تقل لہما اف ولا تنہرہما، تے ماں پیو نو تو نے اف نہیں کہنا نہ ہی انہاں نو جھڑکنا وے۔ وقل لہما قولا کریما، تے ماں باپ نو قول کریم نال بلانا ہے۔ واخفض لہما جناح الذل من الرحمہ، ماں باپ واسطے رحمت والے عاجزی والے بازو بچھا دے۔ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، تے ماں پیو واسطے دعا کر اے میرے رب انہاں دوہاں تے تو انج رحم کر جویں نہ مینوں بچپن وچ پالن لگیا میرے تے رحم کیتا دے۔ ربکم اعلم بما فی نفوسکم، رب فرماندا تہاڈا رب خوب جاندا تہاڈے دلاں دے اندر کی ہے، اخلاص ہے یا اخلاص نہیں ہے۔ ان تکونوا صالحین، اگر تسی نیکوکار ہو فإنہ کان للأوابین غفورا، بے شک اللہ کریم اپنی بارگاہ دے اندر جھکن والےاں نو بخشنے والا وے، کہ جڑا بندہ رب دی بارگاہ وچ رجوع کر لیندا ہے، جھک جاندا ہے، رب اس نو بخش دیندا وے۔ ان آیات دے اندر چند لفظ ایسے نے جنہاں دی تشریح ضروری ہے سمجھنی۔ اللہ کریم نے جڑا فرمایا کہ اگر تواڈے کولے کوئی ایک ماں باپ وچوں یا دوویں ماں باپ بڑھاپے دے اندر موجود ہون فلا تقل لہما اف، تے ماں پیو نو اف نہیں کہنا، ماں پیو نو اف نہیں کہنا۔ اف ظاہر ہن قرآن پاک دے اندر آیا وے، اس دا مطلب کی ہے اف دا؟ اصل وچ اف دا مطلب ایک اے بھی بیان کیتا گیا کہ تو کوئی ایسا کام کرنا ہے جدی وجہ تی ماں باپ بے چین ہو جاندے نے، بے قرار ہو جاندے نے۔ لفظ اف کلام عرب دے اندر اتھے بھی بولیا جاندا ہے، اور لفظ اف دے بارے اے بھی علماء نے فرمایا ہر او کم جدی وجہ تی تیرے ماں باپ تکلیف محسوس کرن او اف دے زمرے چ آ جائے گا۔ حضرت امام فخر الدین رازی رحمۃ اللہ تعالی علیہ نے تفسیر کبیر دے اندر لفظ اف سمجھانے واسطے آپ نے ارشاد فرمایا اصل هذه الکلمہ، یعنی اس کلمہ دی اصل کی ہے لفظ اف دی،
آپ فرمایا انہ اذا سقط علیک تراب او رماد نفخت فیہ لتزیلہ والصوت الحاصل عند تلک النفخت هو قولک اوف۔ آپ فرمایا اصل اس کلمہ دی اے وے جدن تیرے جسم تے کوئی مٹی کوئی راک وغیرہ ڈگے پھر تو اس راک نو جھاڑن واسطے پھونک مارے کہ میرے جسم تو راک او مٹی دور ہو جائے۔ تے حضرت امام فخر الدین رازی فرماندے نے او جڑی تیری آواز نکلی ہے نا پھونک مارن لگیاں ماں پیو دے سامنے بے ادبی دے لہجے چ اتنی آواز بھی انہوں کہا اف دے زمرہ چ آ جائے گی۔ پھر آپ نے فرمایا کہ ایک کلمہ بنیادی طور تے اس واسطے استعمال ہوا ہے لیکن بعد ادھے اتنی وسعت رکھی گئی اتنی گنجائش رکھی گئی ہر او کم ناپسندیدہ جس دی وجہ تھی تیرے ماں پیو تکلیف محسوس کرن اور لفظ اف دے اندر آ جاندہ وے۔ حضرت امام زجاج رحمت اللہ علیہ آپ فرماندے نے اور اے امام مجاہد دا کول ہے آپ فرماندے نے لفظ اف دا مطلب ہے کہ تو ماں پیو کوئی ایسا کام کرن تے جس طرح بندہ بدبو تو دور ہوندا ہے نا تے تو اتنا دور ہو جاویں تے اے بھی اف دے زمرے چ آ جاوے دا۔ اسی طرح بزرگاں نے فرمایا کہ تو اگر ماں پیو تیرے کو ایسی عمر وچ پہنچ چکے نے کہ انہاں نو اپنی صفائی دا خیال نہیں رہندا تینوں سنبھالنے پے گئے نے تے سنبھالن لگیاں تو بالکل ناپسندیدگی دا اظہار نہیں کرنا جویں انہاں بچپن وچ تو اپنے آپ نو نہیں سنبھال سکدا سی اپنی غلاظت دور نہیں کر سکدا سی تے انہاں کدی تیری غلاظت تو دور نہیں ہوئے سن بلکہ تینوں صاف کیتا سی۔ اگر تو اسی طرح صاف کردا رہیوں کسے قسم دی ناپسندیدگی دا اظہار نہ کیتا تے تاں تو انہوں کہہ کے تابع دار بنے گا تے جے دور ہو گئے تے وہ فرماندے نے پھر اف دے زمرے چ آ جاوے گا۔ اسی طرح علماء نے فرمایا ہے کہ اللہ کریم نے جڑا اگے ارشاد فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما کہ تو ماں پیو نو چڑکنا بھی نہیں وقل لهما قولا کریما تے ماں پیو نو قول کریم دے نال بلانا ہے۔ قول کریم کی ہے حضرت امام عطا رحمت اللہ علیہ فرماندے نے کہ اے بندے تو اپنے ماں پیو دے نال اس طرح کلام کریں کہ تیری آواز انہاں دے سامنے اچھی نہ ہوئے۔ نمبر 2 کہ تیریاں نظراں انہاں دی طرف ترچھے انداز نال نہ ویکھن۔ اگر کوئی بندہ امام عطا فرماندے نے کہ زبان تو تے آہستہ آواز رکھدا ہے نظراں ترچھیاں نہ ماں پیو نو ویکھ کے گل کردا ہے تے ایک قول کریم نہیں۔ اگر کوئی نظراں تے نیویاں رکھدا ہے لیکن آواز دے اندر ایسا لہجہ لیندا جڑا سختی دا وے اے بھی قول کریم نہیں ہے کہ ماں پیو دے سامنے بندے نے آواز بھی آہستہ رکھنی ہے اپنی نظراں بھی جھکا کے رکھنیاں نے انہاں نو ترچھی نظر نال نہیں ویکھنا پھر قول کریم ہے۔ اور اگے اللہ کریم نے فرمایا وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ انہاں واسطے رحمت دے بازو بچھا دے۔ رحمت دے بازو جڑے ہوندے نے جناح پر نو کہندے نے پر تے ہوندے نے پرندیاں دے جنہاں اڑنا ہے انسان تے اڑدا نہیں۔ علماء فرماندے نے اصل وچ ایتھے تشبیہ دتی گئی ہے کہ پرندے جس وقت انہاں دے بچیاں نو تکلیف ہوے نا تو او اپنے پراں وچ بچیاں نو لے کے اپنے آپ تے تکلیف برداشت کر لیندے نے بچیاں نو تکلیف نہیں ہون دیندے تے اے انسان تو اپنے ماں پیو دے سامنے انج رکاوٹ بن جا جویں پرندے دے پر اپنے بچیاں واسطے انہوں کہہ تکلیف تو رکاوٹ بنے نے پھر تو انہوں کیا کہدا اس زمرے چاہے گا کہ تو ماں باپ دا ادب کر رہا ہے۔ اور اگے اللہ کریم نے فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا تے ماں پیو واسطے دعا کردا رہے کہ یا اللہ میرے ماں پیو تے انج رحم کر جویں انہاں بچپن وچ مینوں پالن لگے میرے تے شفقت کیتی سی۔ تے ایک بزرگ سن انہاں کول پوچھیا گیا یا حضرت کوئی بندہ کتنی دفعہ اے کام کرے کہ ماں پیو واسطے دعا کرے دن وچ ایک واری یا مہینے وچ ایک واری یا ہفتے وچ ایک واری یا سال وچ ایک واری؟ انہاں فرمایا اے بندے رب نے تینوں 5 نمازاں پڑھن دا حکم دیتا ہے ہر 5 نمازاں تو بعد دعا کر پھر کسے پاسے تو لگ سکنا وے۔ اور جڑا بندہ اپنے ماں پیو واسطے مغفرت دی رحمت دی دعا نہیں کردا او دے رزق وچ برکت ختم کر دیتی جاندی ہے۔ اگے اللہ کریم نے ارشاد فرمایا
ربکم عالم بما فی نفوسکم، اے لوکو تہاڈا رب خوب جاندا ہے تسی ماں پیو دی اگر خدمت کر رہے ہو تے او اخلاص نال کر رہے ہو یا لوکاں دے تانیاں تو بچن واسطے کر رہے ہو۔ اگے اللہ کریم نے فرمایا ان تکونوا صالحین، اگر تسی یہ نیکی والے کام کرو فإنہ کان للأوابین غفورا، تے بے شک اللہ اپنی بارگاہ وچ توبہ کرن والیاں نو، رجوع کرن والیاں نو بخش دیندا وے۔ تے اج اسی کی کرنے ہاں، ماں باپ دا ادب ہی کوئی نہیں، ماں باپ دے بالکل انداز بلانے دے ساڈے درست نہیں ہیں، صرف ماں باپ دی ایک جگہ تے گل نہیں مننی، جس وقت تو شریعت دے مخالف حکم دون انہاں دی او گل نہیں مننی، اور او بھی سانو قرآن نے دسیا وے، کوئی اپنے کولوں نہیں یہ گلاں ہیں کہ اللہ کریم نے فرمایا وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا۔ رب فرماندا ہے اگر ماں پیو دوویں تیرے نال اس چیز تے کوشش کرن کہ تو میرے نال کسے نو شریک ٹھہرا لیں، تو شریعت دی مخالفت کر دویں اس چیز دا جدا تینوں یہ علم نہیں ہے، رب فرماندا ہے فلا تطیعہما، ماں پیو دی اتھے گل نہ مننی، لیکن پھر بھی بے ادبی نہیں کرنی، وصاحبہما فی الدنیا معروفا، انہاں نال دنیا وچ اچھائی والا سلوک کرنا ہے، سبحان اللہ، انہاں نال انج سلوک کرنا ہے جویں انہوں کہے دا سلوک کرن دا حق ہے، لیکن بے ادبی پھر بھی اجازت نہیں ہے۔ اور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے خود قرآن کریم دے اندر خود حدیث پاک دے اندر ارشاد فرمایا وے کہ جڑے بندے اپنے ماں باپ انہاں نو دین کسے کم دا حکم جڑا شریعت دے مخالف ہے، آیا اس دی پیروی کرنی ہے کہ نہیں؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا لا طاعت لبشر فی معصیۃ اللہ انما الطاعۃ فی المعروف، کسی بھی انسان دی اللہ دی نافرمانی وچ اطاعت نہیں کیتی جائے گی۔ مثلا نماز دا ٹائم ہو گیا تے ماں باپ بچے نوں کہندے نماز نہ پڑھ خیر ہے تیری طبیعت نہیں ٹھیک، ماں پیو نوں نیکی والے کم تو روک رہے نے، بچے دا کم شرعی طور تے وے کہ اے گل ماں پیو دی نہ مننے، اٹھ کے نماز پڑھے۔ اسی طرح اگر بچہ برائی نہیں کرنا چاہتا تو کسی دے ماں باپ انہوں برائی والے کام تے بھیج رہے نے تو او اوتھے ماں پیو دی گل نہ مننے۔ اللہ کریم دے پیارے محبوب علیہ السلام نے فرمایا انما الطاعۃ فی المعروف، ماں پیو دی صرف جڑی گل مننی ہے نا، طاعت کرنی ہے او نیکی دے کماں وچ۔ تے اج اسی معاملات دیکھ لی خود معاشرے چ کی چل رہے نے، یعنی سانو قرآن نے دسیا ماں پیو نال حسن سلوک ہر صورت کرنا ہے، اگر وہ تنوں کوئی مخالف شریعت کم دا حکم دین او بس نہیں مننا، بقایا انہاں دا ادب برقرار رکھنا ہے، حتیٰ کہ اگر ماں باپ نعوذ باللہ کسی دے کافر بھی ہون تے نبی کریم علیہ السلام نے فرمایا دنیا تے انہاں نال بھی حسن سلوک ہی کرنا وے۔ انشاءاللہ اگے سلسلہ چلے گا ماں باپ دا اگر کوئی بندہ ادب و احترام نہیں کردا اودیاں نماز روزیاں دا کی بنے گا یا دیگر معاملات دا کی بنے گا۔ اللہ کریم سانو صحیح معنیاں دے اندر ماں باپ دا ادب و احترام کرنے دی توفیق نصیب فرمائے، وما توفیقی الا باللہ۔